آن جناب وچ عرض کیتی، نیاز منداں دیاں بخش مرغولیاں نی، کیتی سب تقصیر معاف تیری۔ اوئے دونا بول لے جے تینوں بولیاں نی۔ تے نہیں جاوسی چھڈ کے باغ نوں، دا تکدا سانگ جو ہولیاں نی، کولاں ہتھ سنوڑے اوئے اوس گلے۔ اوئے تیرے نال دیاں او ہم جھولیاں نی۔ ہیر سہتی دی منت پئی کردی اے۔ اوئے سانوں بخش گناہ تقصیر سارے، جو کجھ لڑدیاں تد نوں بولیاں نی، اچھی پیڑ ونڈاوڑی بھین میری۔ اوئے تیتھوں وار سٹی گل گولیاں نی۔ تے میرا کم کر مل لے، مل لے، اوئے باجھ دما۔ جو کجھ آکھ سی میں تیری گولیاں نی، گھر بار تے مال زر حکم تیرا۔ اوئے سبھے تیریاں ڈانڈیاں کھولیاں نی۔ اوئے میرا کم سوار دے بھین میری، اوئے ہوساں باندڑی تد انمولیاں نی، میرا یار آیا، چل ویکھ آئیے۔ اوئے پئی ماردی سیں نت بولیاں نی۔ تے خاطر میں نمانی دی اوئے جوگ لیا، تے بھر چکیاں غماں دیاں جھولیاں نی۔ اوئے جس ذات صفات چدھرا چھڈی، اوئے میرے واسطے چاریاں خولیاں نی۔ تے جیہڑا مڈھ قدیم دا اوئے یار میرا، اوئے جس چونڈیاں کوار دیاں کھولیاں نی، وارث شاہ امان دے نال بیٹھا ہو، نہیں بولدا ماردا بولیاں نی۔ واہ جی، واہ۔ تے سہتی ہیر نال مخاطب ہوندی تے آہندی اے، گل سن۔ ہوئے پیا لعنت دا طوق شیطان دے گل۔ اوہنوں رب نے عرش تے چاڑھنا آئی، جھوٹھ بولیا جنہاں بیاج کھادی۔ اوئے تنہاں وچ بہشت نہ واڑنا ای۔ تے اسیں جی دی میل چکا بیٹھے۔ وت کراں نہ سیونا پاڑنا آئی، سانوں مار کے بھیڑا پٹیاں نوں تے چاڑھ سیج اتے جنہوں چاڑھنا ای۔ اگے جوگی توں میل کرایا ای، ہن ہور کی پرتنا پاڑنا ای۔ توبۃ النصوحا جے منہ بولاں، اوئے نک وڈھ کے گدھے تے چاڑھنا ای۔ تے غرض واسطے آن کے پویں پیریں، غرض باجھ کوئی کسے دا یار نہیں۔ گل سمجھ جہان سب مطلبیے، اوئے باجھ مطلبے ہانگ پکار نہیں۔ تے گھر بار توں چا جواب دتو، ہور آکھ کی سچ نتارنا آئی۔ میرے نال نہ وارثا بول ایویں، ہو متے ہو جاوے کوئی کارنامہ نی۔